إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد. وقال جل وعلا في مقام آخر قل اللهم مالك الملك
تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء وقال النبي صلى الله عليه وسلم اللهم احيني مسكينا وامتني مسكينا واحشرني في زمرة المساكين. قبراں دے ڈھیر اچیرے نے دس تھلے وسدے کیڑے نے قبراں دے ڈھیر اچیرے نے دس تھلے وسدے کیڑے نے او کچھ تیرے نے کچھ میرے نے پڑھو لا الہ الا اللہ. ہویاں مدتاں وت کوئی آیا نہیں پھیرا وطنا تے کسے پایا نہیں. او کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ. چھڈ پنجرے اڈ شہباز گئے کر فلکاں ول پرواز گئے او گھت دتا دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ رب العالمین واسطے خاص ہے. درود و سلام سرور کائنات امام کائنات امام الانبیاء امام الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے اور انہاں دی سونی پاک آل واسطے خاص ہے. حضرات ذی وقار رب العالمین نے دنیا بڑی مٹھی بنائی ہے لیکن ان دی طرف وہ اعلان ہے کہ ہے ساری فضول ہی ایک کام دی شے نہیں. اللہ فرماندے نے انما الحیات الدنیا لعب و لہو ایک کھیل تماشا ہے چج دی شے نہیں جن دے پیچھے تسی کملے ہوئے پھردے ہو تے پاگل تے چلے بنے پھردے. نبی علیہ السلام نے فرمایا کہ ان دی حقیقت اور ان دا کوئی ویلیو اللہ دے ہاں اگر کچھ ہوندی نا مچھر دے پر دے برابر مچھر دے پر دے برابر جیڑے اسی سینکڑوں ہزاروں روزانہ مار دے نیا اپنی حفاظت واسطے جس تو نفرت ہے جڑا ساڈا دشمن ہے بیماری پھیلان دے ایک ذریعہ ہے اتنی نکارا جس نو اسی سمجھنے ہاں حقیر چیز فرمایا او دے پر دے برابر بھی اندی کوئی ویلیو اللہ دے ہاں ہندی اللہ کسے کافر نو کوٹ پانی دا بھی نصیب نہ کردہ سونا چاندی تے دور دی گل. لیکن اسی دیکھ دے ہاں آج بھی دنیا دے اندر زیادہ مال و متا رب دے دشمنہ کول ہے. نبی علیہ السلام دے دور اندر بھی زیادہ مال و متا رب دے دشمنہ کول سی. ابراہیم خلیل اللہ علیہ السلام دی زندگی اٹھاؤ وقت دا بادشاہ رب دا دشمن سی. موسیٰ علیہ السلام دی سیرت اٹھاؤ وقت دا حکمران بادشاہ جس دے کول ساریاں دولتاں جگیراں سن رب دا دشمن سی. یعنی شروع تو لے کے اج تک اور اج تو بعد بھی
اللہ نے اپنے دشمناں نو دولت بے بہا دیتی ہے دنیا دے انہاں واسطے دروازے ترستے ہموار کیتے نے اور او اس دے اندر مگن ہو گئے اللہ نو بھول گئے ایک طرح دا اے اللہ دا انہاں واسطے عذاب سی اگر کسے ایمان والے نو اللہ دے او دی ازمائش ہوندی ہے نہ دے تے پھر بھی ہوندی ازمائش ہے لیکن اگر کسے کافر نو بے ایمان رب دے دشمن نو خزانے مل رہے نے ان دے وال ویکھتے للچانا نہیں چاہیدا لالچ نہیں آنا چاہیدا کہ اینو رب نے اینا دیتا ہے کاش سانو دیندا اوے کاش جملہ بولن تو پہلے ایک دفعہ اینا سوچ لیا کر جیڑی ایمان دی توحید دی نعمت اللہ نے تینوں دیتی ہے پوری دنیا دا مال و متا جمع کر کے اس دے ایک حرف ایک لفظ دے نال تولیا جائے تے مقابلہ پھر بھی نہیں ہو سکتا اللہ نے تینوں اپنا تعارف دیتا ہے اپنی پہچان دیتی ہے تینوں نے اپنا بندہ بنایا ہے اور اپنے سونے نبی دی امت دے اندروں پیدا فرمایا ہے چند کمینیاں دی وجہ تو ساڑھے نوجوان دل برداشتہ ہو جاندے نے اور خواہش کر دے نے کاش ساڑھے کول بھی اننا پیسہ ہوئے اننے ڈالر ہون انج دا پروٹوکول ہوئے اپنیاں ماواں بہناں بیٹیاں بہو کر دی عزت نلام کر کے شہرت کمائی تے کس کم دی دولت کمائی تے کس کم دی حرام جمع کیتا تے کس کام دا او اللہ دیا بندیا ضرورتاں دا ذمہ رب دے کولے رزق دا ذمہ رب دے کولے جس نے تینوں بنایا ہے جس نے تینوں پیدا کیتا ہے او تیریاں ضروریات نو سمجھدا ہے اور او پوریاں کرے گا تیرا رزق تیرے گھر دے اندر پہنچائے گا او پتھر جتھے دنیا رزق نہیں دے سکدی او چیونٹیاں نو اوتھے دیندا ہے کیڑیاں نو اوتھے دیندا ہے تو اشرف المخلوقات ہے تو انسان ہے ایویں مایوس نہ ہویا کر دل بھیڑا نہ کیتا کر اپنے آپ نو ایویں بلیم نہ لگائے کر اسی کیتا ہی کچھ نہیں ساڑھے ہتی کچھ نہیں اسی تے ہے کچھ نہیں اے پیسہ دولت ڈالر سونا چاندی اے کچھ بھی نہیں بڑے بڑے جنہ دا توتی بولدا سی آج انہاں دیا قبران دے نشان بھی لوگاں نو یاد نہیں انہاں دے نام بھی یاد نہیں او بڑیاں بڑیاں شہرتاں والے انہاں نو گمنامیاں کھا گئیاں شہرت فرعون کول بھی بڑی سی شہرت نمرود کول بھی بڑی سی ابو جہل ابو لہب دے کول بھی بڑی شہرت سی لیکن او شہرت کسے کم نہ آئی حضرات ایک شہرت میرے بلال نے کمائی ہے آج بھی ممبر تے کھڑا ہو کے انہاں ہستیاں دا کچھ ذکر کرے کوئی کہندہ علیہ السلام کوئی کہندہ رحمت اللہ علیہ کوئی کہندہ رضی اللہ عنہ انج دی شہرت جمع کر انج دی شہرت کما اللہ دے رنگ وچ رنگے آ جا تے پھر تو ہے دولت پیچھے کملا ہو کے اپنی عزت نیلام کر کے کی ہویا تینو 4 ٹک ٹاکر جان دینے چاند تینو سوشل میڈیا تے لوگ جان دینے تو اے ہو کچھ ہی سمجھ لیا کہ پوری بس زندگی مقصد یہ ہو زندگی یہ ہو جینا مرنا یہ ہو ساڑھے نوجوانہ دے اندر آج کل اے رواج بڑا بہت زیادہ اے رواج پھیل رہے ہیں لوگاں دے اندر نوجوانہ دے اندر خاص کر کے چند نوجوانہ نو جیڑے لوگاں نو گمراہی دا ذریعہ بن رہے ہیں لوگاں واسطے انہاں دے سوشل میڈیا تے اکاؤنٹ ویکھ کے انہاں دا بھی دل کردا ہے کاش اسی بھی انج کریے اللہ دے بندے او شیطان دے ہاتھ دے شیطان دے اوزار بنے نے شیطان دے آلے بنے نے لوگاں واسطے بے حیائی دے رستے ہموار کر لینے تو اپنی قسمت تے ناز کر اللہ نے تینوں جتنا دیتا ہے ٹھیک دیتا ہے تیرے کول نماز پڑھن دا ٹائم ہے رب نو یاد کرن دا ٹائم ہے اللہ نے تینوں اپنے در دا صرف منگتا بنایا ہے تو در دا پجاری نہیں تو پیسے دا حریص نہیں دنیا دا تو لالچی نہیں میرے نبی نے پتہ کی فرمایا آقا فرماندے نے اے دنیا دے کتے نے جڑے دنیا دے پیچھے اپنی راہ ٹپکاندے نے دن رات دنیا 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 ایک گروڑی تو میرے محبوب گزر رہے نے ایک ٹھیر جتھے لوگ اپنا کوڑا کرکٹ پھینک دینے میرے نبی دا گزر ہویا ایک بکری دا مریا ہویا بچہ پیا سی میرے آقا فرماندے نے صحابہ کون ہے تو آڈے بھی چجڑے نو خرید لوے آقا کون خریدے گا بدبود آ رہے مریا کسے کم دا نہیں آقا فرماندے نے 1 درم دے بدلے کوئی فری بھی نہیں لوے گا محبوبہ 1 درم کنے دینا دینار کنے دینا ہے آقا فرماندے نے جو قدر و قیمت اس بکری دے مرے ہوئے بچے دی تو اڈے نزدیک ہے نا اللہ دے نزدیک دنیا ساری دی ان دے نالو بھی زیادہ اللہ دے ہاں اے نا قدری ہے اللہ دے ہاں دی کوئی وقت نہیں کوئی ویلیو نہیں اسی کمیں چلے ہوئے پھرنے دنیا پیچھے میرے نبی فرماندے نے وہ بندہ خوش نصیب ہے
جس بندے نو ایمان ملیا اور پھر اس بندے نو گزارے دے مطابق رزق ملیا اور وہ بندہ ہوندے تے مطمئن ہو گیا، راضی ہو گیا، وہ بندہ خوش نصیب۔ نبی علیہ السلام دی سیرت اٹھاؤ، میرے محبوب دیاں 9 بیویاں 9 حجرے اور سارے دے سارے حجرے کھجور دیاں ٹہنیاں دے بنے ہوئے اور انہاں دے جو گاڈر سن نا ستون وہ بھی کھجور دے تنے دے۔ نبی علیہ السلام دے گھر والیاں نے 3 دن رج کے کدے کھانا نہیں سکھا دے۔ میرے محبوب فرماندے نے میرے کو سونے دا پہاڑ ہوئے مینوں نہیں چنگا لگدا کہ 3 دن بھی گزر جاون، میں 3 دنوں دے اندر اندر اس نو خرچ کر دے۔ کی ویلیو دیتی ہے میرے تے تیرے نبی نے اس پیسے نو، اس سونے تے چاندی نو، اور اسی کی ویلیو دے رہے۔ میں کہندا نہیں کمانا نہیں چاہیدا، کاروبار نہیں کرنا چاہیدا، میں کہنا کملیاں نہیں ہونا چاہیدا۔ او مسلمانہ عزت نالو بڑھ کے کیڑی دولت ہے جڑی اللہ نے تینوں دے چھڈی ہے، تو کیمرہ کر لے جا کے اپنی عزت پوری دنیا تک انہوں شیئر کر رہے ہیں اور اپنی عزت وخا کے لوگوں کو شہرت تے پیسہ کما رہے ہیں۔ لعنت ہے ایسی شہرت تے اور ایسے پیسے تے اور ایسی سوچ تے، بچ جاؤ ایسی سوچ تو۔ کوئی بندہ اپنی عزت دا سودا نہ کرے، یہ بڑی مہنگی چیز ہے، یہ بڑی انمول چیز ہے۔ اللہ نے تیری عزت سلامت رکھی ہے، تینوں دیتی ہے تے پیسے پیچھے عزت نہ گوا، پیسہ تے ہتھاں دی میل ہے۔ اے تاں انہاں کول بھی ہے جڑے ذلیل لوگ نے لیکن عزت کسے کسے کول ہے۔ اللہ کولو حلال منگیا کر اور گزارے دے مطابق منگیا کر۔ ویسے تو مالک جنوں چاہے چھپر پھاڑ کے دے جتنا مرضی تے، لیکن دنیا دا لالچ نہیں۔ ماڑے بندے دل پیڑا کر دینے۔ ساڑھے معاشرے دے اندر عزت والا وہ بندہ ہے جڑا زیادہ پیسے والا۔ نبی علیہ السلام بیٹھے سن، میرے نبی دے سامنے ایک بندہ گزریا، حضرت سعدی رضی اللہ تعالیٰ عنہ، اس روایت دے راوی۔ بندہ گزریا تو میرے محبوب نے پوچھیا کہ اس بندے دے بارے تہاڈا کی خیال؟ تے نال دا بندہ جڑا بیٹھا سی جواب دین والا کہن لگیا، محبوبہ اے تا بیچارہ بڑا ماڑا جے ہے، کسے کرو رشتہ منگے تے کسے رشتہ نہیں دینا، کسے دی سفارش کرے تے ان دی سفارش مننی نہیں جانی۔ تھوڑی دیر بعد ایک اور بندہ گزریا، میرے نبی نے فرمایا ان دے بارے کی خیال ہے؟ تے کہنے لگے محبوبہ یہ جس گھر بھی پیغام بھیجے رشتہ مل جائے گا، جن دی سفارش کرے گا قبول ہو جائے گی، بڑی ٹھاٹ باٹ والا، بڑا معزز بڑی عزت والا بندہ ہے۔ میرے نبی نے فرمایا جس جڑا پہلے گزریا سی نا، اللہ دے ہاں ان دے ورگے بندے کائنات پری بھی ہوئے نا، جڑا پہلے گزریا سی ان دی خاک دے برابر بھی نہیں۔ تسی ویلیو کس چیز نو دے رہے؟ 50-60 سال دی زندگی گڈیاں جھوٹیاں نہ جھوٹیاں، مخمل استعمال کیتا، ریشم استعمال کیتا نہ کیتا، گزر گئی۔ کاٹا انہاں واسطے جنہ اپنی قبر نہیں بنائی تے اپنی آخرت دا نہیں سوچے۔ میرے پاک نبی فرماندے نے میں جہنم دے اندر ویکھیا، جنت دے اندر ویکھیا تے جنت دے اندر مینوں سب نالوں زیادہ جنتی ماڑے بندے نظر آئے۔ میرے پاک نبی دی حدیث سے توجہ فرمایا جائے، آقا فرماندے نے اطلعت فی الجنت فرأیت اکثر اہلھا الفقراء۔ آقا فرماندے نے جنت دے اندر میں چاہتی پائیے سب نالوں زیادہ جنتی مینوں ماڑے فقیر بندے نظر آئے، تنگ دست بندے نظر آئے۔ اللہ اکبر اللہ۔ حضرات اگر آپ نے تھوڑا دیتا ہے کوئی گل نہیں، دل برداشتہ نہیں ہونا۔ کئی تا کملے خود کشی کر لیندے، اپنی جان ضائع کر لیندے، اللہ دے فیصلے تے راضی نہیں ہوندے۔ وہ نہ دے تے نہ دے تے ان دی مرضی ہے۔ قل اللہم مالک
مالکل ملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ جس نو چاہے مال دے وے، جس نو چاہے بادشاہیاں دے وے، جس نو چاہے عزت دے وے، جس نو چاہے ذلت دے وے، یہ سارے اختیار میرے اللہ دے کول نے۔ اللہ نے تیرے واسطے اوہو مناسب سمجھیا، اللہ نے تینوں اوہو حالت دے چھڈیے۔ کوئی بندہ اپنی محنت دے نال امیر نہیں ہوندا، کوئی بندہ غریب نہیں ہونا چاہتا۔ کسے نو امیر رکھے غریب کرے اس دی مرضی ہے، ان دی مرضی تے اعتراض نہ کریا کر۔ جیڑا بندہ اپنی غربت تے اعتراض کردا ہے، جیڑا بندہ اپنی حالت مطمئن نہیں، سمجھ لو او بندہ رب دے فیصلے تے راضی کوئی نہیں، اس بندے نو رب دا فیصلہ منظور کوئی نہیں۔ اگلی حدیث سنیا جے، میرے پاک نبی فرماندے نے، حضرت وہب بن خزائی رضی اللہ تعالی عنہ فرماندے نے، سمعت النبی یقول الا اخبرکم باہل الجنت کل ضعیف متضعف لو اقسم علی اللہ لا برہ۔ آقا فرماندے نو میرے یارو گل سنو، میں تانوں ایسے بندیاں دی خبر نہ دے دیواں جیڑے جنتی لوگ نے، اہل جنت دے بارے نہ دس دیواں۔ صحابہ کہندے نے سونیو کیوں نہیں ضرور دسو۔ میرے آقا فرماندے نے ہر او بندہ جیڑا غریب کمزور معاشرے دے اندر جس نو ماڑا سمجھا جاندا ہے، میرے نبی فرماندے نے زیادہ جنت دے اندر ماڑے ہون گے۔ نہ پریشان ہویا کر، میرے نبی دی حدیث سن دل خوش ہوئے۔ آقا فرماندے نے جڑا ولیمہ اسی کرنے آ، دعوت کرنے آ، جس ولیمے دے اندر ماڑے بندیاں نو دعوت نہیں دیتی جاندی، ماڑیاں نو شامل نہیں کیتا جاندا، آقا فرماندے نے بیکار ترین ولیمہ ہے، اللہ اکبر، مردود ترین ولیمہ ہے، برا ولیمہ ہے، بری دعوت ہے۔ اپنے چند وڈے وڈے یاراں نو جمع کرنا ہے، کدے غریب رشتہ داروں میں بلایا کر، اپنے امیر دوستاں نو جمع کرنا ہے، کدے محلے دے مسکیناں نو میں بلایا کر۔ آقا فرماندے نے جس ولیمے دے اندر ماڑیاں بندیاں نو سدیا نہیں جاندا، برا ولیمہ ہے، برا ولیمہ ہے۔ کیویں برکت اترے تیرے کھانے اندر، کیویں برکت اترے تیرے ولیمے دے اندر، کیویں برکت ہوے تیرے کاروبار اندر۔ تیرے غریب رشتہ دار ترس دے نے روٹی نو، تیرے محلے والے بڑے تنگ نے کھاون تو اپنے یاراں دے اندر عیاشیاں کر رہے ہیں۔ اگر رب دی رضا مقصود ہے تے پھر ماڑیاں نو بھی کھلایا کر، اپنے قریبی رشتہ دار جڑے غریب نے انہاں نو بھی کھلایا کر۔ میرے نبی دا ایک ہور فرمان سن لے، کوئی ڈر نہیں حالات تنگ نے تے اللہ دی مرضی، کوئی ڈر نہیں ایک ڈنگ دا کھانا ہے تے ایک ڈنگ دا نہیں، اللہ دی مرضی، رازق اللہ ہے، دین والا اللہ ہے۔ اللہ اکبر، اللہ۔ میرے پاک نبی فرماندے نے، اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرماندے نے، میرے سونے نبی نے فرمایا، او لوگوں کل حشر والے دن جیڑا غریب بندہ ہوئے گا، ماڑا بندہ ہوئے گا، امیرہ نالوں 500 سال پہلے جنت جائے گا۔ ساڑھے وچوں ہر بندہ خواہش کردا میں پہلے جنت جاواں، مینوں جنت ملے، تے جنہاں نو رب نے دنیا تے آزمایا ہے تھوڑا دیتا ہے، حالات ماڑے نے۔ اللہ اکبر، اللہ۔ یہ حدیث سن کے انہاں نو خوش ہونا چاہیے، اپنی حالت مطمئن ہونا چاہیے۔ 500 سال او بندیا زندگی 50-60 سال دی، 50-60 سال دی زندگی دا 500 سال دے نال کی مقابلہ ہے؟ جدوں لوگ پھسے ہون گے، جدوں لوگ اڑے ہون گے، جدوں لوگ تنگ ہون گے، پسینے اندر ڈوبے ہون گے، گرمی دے نال برا حال ہوئے گا، اللہ انہاں ماڑیاں نو کٹھا کر کے جنت اندر پہلے کھل دے گا۔
जन्नत अंदर मौजा मानन गए। अल्लाह अकबर। अल्लाह 4 दिन दी जिंदगी है फिर की होया जिवें दिवीं गुजर गई। इत्थे बड़े बड़े अमीर आए ने अल्लाह अकबर जेड़े अपने पैरां ते मट्टी नहीं सी पैन देंदे जां वेख उन्हां दे उपर मना मिट्टी है मिट्टियां दे थल्ले सौ गए ने जेड़े अपने लिबास ते कट्टा नहीं सी पैन देंदे एक कफन दे अंदर लेटे ने जिन्हां दे नाम तू लोग डरदे सन जिन्हां दे नाम दा तूती बोलदा सी अज उन्हां दी कबरां दे निशान भी किसे नू याद नहीं। अल्लाह अकबर। अल्लाह दुनिया पीछे कमला ना होया कर दिल बर्दाश्त ना होया कर नहीं जॉब मिली ते फिर की होया कारोबार नहीं चलिया ते फिर की होया तू अपनी कोशिश रख उनदे नाल राबता रख उनदा जदों इरादा होवेगा तैनू बेबहा दे छड्डेगा। उनके इरादे तो बगैर तू कुछ नहीं कर सकता कुछ नहीं कमा सकता। कोई बंदा ये ना समझे मैं अपनी मेहनत नाल अमीर बनया वो लोगों मेहनत गरीब बड़ी कर दे जे। अल्लाह अकबर। अल्लाह मेहनत नाल बंदा अमीर नहीं हुंदा। रिज़्क दी तकसीम मेरे अल्लाह दे कोल है अपने प्यारियां नू थोड़ा दिंदा है अपने दुश्मनां नू बहुता दिंदा है कदे अपने प्यारियां नू नवाज दिंदा है अपने दुश्मनां दे हालात तंग कर दिंदा है। मेरे पाक नबी दे घर दे अंदर 3 दिन मुसलसल कदे खाना नहीं सी बनया महीना महीना फाका चलिया करदा। एक मेहमान आया मेरे सोने नबी दे कोल आका फरमांदे ने इंदी मेहमान नवाजी वास्ते जाओ ना मेरे घर दे विचों पता करके आओ। हज़रात मेरे सोने नबी दे सारे घरां दे विचों पता कीता गया है किसे घरों खाना नहीं मिलया। आखिरकार मेरे नबी ने ऐलान किया केड़ा बंदा है जेड़ा इस मेहमान दी मेहमान नवाजी करे जरा दिल ते हाथ रख के सोची ईमानदारी दे नाल सोची जितने भी आए बैठे हो सुन रहे हो किसे दे घर दे इन्ने भी हालात तंग ने एक घर एक टाइम दा खाना मुयस्सर कोई नहीं लेकिन मेरे नबी दी जिंदगी पढ़ना मेहमान वास्ते खाना ही कोई नहीं। एक सहाबी अपने घर ले गया अपने घर ले गया जाके कहन लगा अल्लाह वाली है अज नबी दा मेहमान आया है इथों एक गल होर भी समझ आई है घर इंज दा होवे कोई भी बाहरों मेहमान आवे बंदे दा दिल वड्डा होना चाहिए दिल वड्डा होना चाहिए घर भावें छोटा होवे घर भावें कच्चा होवे दिल मजबूत होना चाहिए। मेरे पाक नबी सब तो पहले खुद मेहमान नवाजी करया कर दे सारे घरां दे अंदरों पता चलिया कुछ भी नहीं है। एक सहाबी घर ले गया जाके अपनी बीवी नू कहंदा है अज साडे घर नबी दा मेहमान आया है घर दे अंदर जो भी मुयस्सर लेके आओ ते घर वाली बीबी कहन लगी कहंदी अल्लाह दिया बंदिया खाना ते है कोई नहीं एक टाइम दा थोड़ा जिहा खाना है अगर बच्चे खा लवणगे ते साडे वास्ते कुछ नहीं असी खावांगे ते बच्चियां वास्ते कुछ नहीं ते ये कहन लग्या अज ना बच्चे खाणगे ना असी खावांगे अज नबी दा मेहमान खाएगा। अल्लाह अकबर। रवाज दे मुताबिक मेज़बान मेहमान दे नाल बैठया कर दे नाल इकट्ठे बैठ के खाना खांदे अपनी बीवी नू समझान लग्या जदों असी खाना खान बैठीए रात दा टाइम है अंधेरा है चराग नू सट करन दे बहाने बुझा देवी इहदे अंदर की हिकमत है। कहन लग्या खाना थोड़ा है मेहमान दा पता नहीं कितनी भूख लगी है मैं वैसे मुंह हिलाई जावांगा मेहमान रज जाएगा मेहमान रज के खा लवेगा। अल्लाह अकबर। अल्लाह इंजी होया वाक्या बड़ा मशहूर है। अल्लाह अकबर। मेहमान ने खाना खा लिया जदों सुबह मस्जिद के अंदर दाखिल होया मेरे पाक नबी वेख के मुस्कुरा पे उस बंदे नू कहंदा महबूब सोहणिया की कोई खुशी दी केड़ी गल है। आका फरमाते नो सजना जेड़ा कम तू राती कीता है अल्लाह ने तेरी शान अंदर कुरान उतार छड़या है
اللہ اکبر اللہ تھوڑا ہووے تے دل تھوڑا نہ کیتا کر اللہ اکبر رب دی رضا تے راضی رہیا کر میرے پاک نبی نو بھوک لگی ہے میرے آقا اپنے گھر دے وچوں باہر آئے نے چوک دے اندر پہنچے تے ابو بکر آ گئے حضرت عمر فاروق آ گئے او یارو تسی کیویں آئے ہو آقا جی سانو بھوک نے کڈیا ہے گھر دے اندر چیز کھان نو کوئی نہیں محبوب فرماندے نے چلو پھر فلانے صحابی دے گھر وہ بڑا کہندا سی سونےو کدے ساڈے گھر آؤ میں تہاڈی مہمان نوازی کراں محبوبہ کدے میرے گھر تشریف لے کے آؤ میں تہاڈی مہمان نوازی کراں آقا فرماندے نے چلو انہاں دے گھر چلنے آ گھر دے اندر پہنچ گئے نے صحابی نے محبوب واسطے کھجوراں لے آندیاں ایک خوشا توڑ کے لے آندا کھجوراں دا ٹھنڈا پانی رکھیا تے سالن بنان لگیا میرے نبی واسطے کھانا پکان لگیا میرے نبی نے ٹھنڈا پانی پی لیا اور کھجوراں کھا لیاں میرے نبی دیاں آنکھاں وچوں آنسو ٹپک پئے صحابی پوچھدے نے ابو بکر نے پوچھیا دوواں یاراں نے پوچھیا محبوبہ تسی روندے کیوں ہو پریشانی کس گل دی ہے آقا فرماندے نو میرے یارو میں اس گل دی پریشانی ہے اے میرے ذہن اندر بات آئی ہے کل رب نے اس پانی تے کھجوراں دے بارے بھی سوال کرنا ان دے بارے میں پوچھیا جانا ہے کئی دنوں تو بعد کھجوراں تے پانی ملیا کنی بھوک تے پیاس تو بعد اے نعمتاں ملیاں لیکن ان دے بارے میں سوال ہونا ہے ثم لتسألن یومئذ عن النعیم وہ لوگوں ہر نعمت دے بارے پوچھیا جائے گا جن دے کول جتنا پیسہ ہے انہیں حساب میں اتنا دینا ہے جن دے کول جتنیاں سہولتاں انہیں حساب میں اتنا دینا ہے دعا کریا کر اللہ دیا بندیا ایتھے حالات پاویں لاکھ تنگ نے لیکن تیری قبر تنگ نہ ہوئے قبر اندر تنگی نہ ہوئے اللہ اکبر اللہ دنیا سے اکتا کر کہتے ہیں کہ مر جائیں گے دنیا سے اکتا کر کہتے ہیں کہ مر جائیں گے عمر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے دعا کرے اگر اللہ آخرت دیاں منظرہ آسان کرے کوئی ڈر نہیں تھوڑا رزق تے پھر کیے چند سوشل میڈیا تے لوگاں دے اکاؤنٹ ویکھنا ہے لوگاں دی فین فالوئنگ ویکھ کے لوگاں دا سوشل میڈیا تے شور ویکھ کے انہاں دے اکاؤنٹ انہاں دا واویلا شور پیسہ ڈالر روپیہ ویکھ کے دل چھوٹا نہ کریا کر اے دنیا لعنتی ہے اے ساری دی ساری لعنت ہے اللہ دے ہاں دی کوئی قدر و قیمت نہیں جیڑا بندہ صدقہ کردا ہے جیڑا بندہ زکات دیندا ہے جیڑا بندہ اپنے مال نو غریباں ماڑیاں تے اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اے دنیا اون دے واسطے نعمت ہے جیڑا بندہ ایندا پجاری ہے اے دنیا اون دے واسطے لعنت ہے نہ دل چھوٹا کیتا کر میرے پاک نبی دی دعا سن آقا فرماندے نے اللہم آقا فرماندے نے عرش والے یا ربا مینوں زندہ رکھیں تے مسکینہ دے اندر موت دے میں تے مسکینہ دے اندر حشر والے دن جدوں میں تیرے سامنے کھڑا ہواں اللہ مینوں مسکینہ دے اندروں کھڑا فرمائی میرے نبی دی اے وی دعا ہے اللہ میرے گھر والے آنو انہا رزق دے ایک دن اسی کھا لئیے ایک دن فاقہ ہوئے جس دن کھائیے شکر کریے جس دن نہ ملے صبر کریے اسی شاکر بھی ہوئے صبر بھی ہوئے اللہ اکبر میرے نبی نے دولتاں نہیں منگیاں حالانکہ میرے نبی دے یار بڑے دولت مند عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق علمی بڑا مال ہے اللہ دے بندے سیرت پڑھ کے میں کھوں میرے نبی کل جتنا بھی مال آیا ہے میرے نبی نے کل دے دن واسطے بھی جمع نہیں فرمایا حضرت خدیجہ شادی ہو گئی میرے نبی دے نکاح اندر آ گئیاں
مکے دی سب نالو مالدار خاتون، سب نالو زیادہ مالدار خاتون، جن دے خیمے دے قلعے بھی سونے دے لگیا کر دے، اللہ نے وہ بیوی دے چھڑی ہے۔ اتنی دولت، اتنا مال، حضرت خدیجہ نے میرے نبی نو بھیجیا، جاؤ نا سارے سرداراں نو بلا کے لے آؤ۔ سارے سردار گھر دے اندر جمع ہوئے۔ اما جی خدیجہ الکبریٰ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے، میں کائنات دا سارا سننا چاندی، اما خدیجہ دی جتی تو وار دیواں۔ میرے نبی دے آن تو پہلا پہلا گھر دے اندر سارے مال دا ٹیر لا چھڑیا، سہن دے اندر ٹیر لگیا سونے چاندی دا۔ اللہ اکبر، میرے نبی جدو آئے، میرے آقا جدو بیٹھے اس ٹیر دے پیچھے چھپ گئے، اتنا بڑا ٹیر لگیا سی۔ سارے سردار جمع ہوئے، اما خدیجہ فرماندیاں نے، او مکے دے قریشیوں سرداروں گل سنو، آج تو بعد میری جتنی بھی دولت ہے میں ساری دی ساری اپنے خامد محمد نو دے چھڑیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جتھے چاون جویں چاون خرچ کرن، کسے دے دل اندر گل نہ جاوے، کوئی بندہ برا گمان نہ کرے۔ میرے نبی کو جتنی بھی دولت آئی، میرے نبی نے پکا گھر بھی نہیں بنایا، میرے نبی نے کھلا گھر بھی نہیں بنایا۔ اللہ اکبر، ٹوٹل میرے نبی دے حجرے دی جگہ حضرات 10 تو 12 فوٹے تے کھجور دے چھال دے نال شاخاں دے نال کمرہ بنیا، لیکن ساری دنیا دے محل میں اپنے نبی دے اس حجرے تو قربان کر دیواں۔ ساری دنیا دیاں عمارتاں اما عائشہ دے حجرے تو وار دیواں، جتھے جبرائیل قرآن لے کے آندا رہیا، جتھے جبرائیل وحی لے کے آندا رہیا، اما عائشہ دا حجرہ بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اللہ اکبر، اللہ او بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ اللہ اکبر، اللہ بیت اللہ دی عمارت میں اخلو، سونے چاندی دی بھی بنانا جان مسلمان بنا سکدے، لیکن سمپل جی سادہ جی کالے پتھراں دی عمارت ہے۔ اللہ نے ایہو دسے آئے، او کائنات والے ہو، اچھیاں عمارتاں مہنگیاں عمارتاں دا اللہ دے ہاں کوئی مقام نہیں۔ اللہ اکبر، اللہ کچا مکان ہوئے، تھوڑی جی جگہ ہوئے، لیکن بندے کول ایمان ہوئے تے ساری دنیا نالو قیمتی ہے۔ میرے پاک نبی دے حجرے ویکھو بالکل سادے کچے نے، کھجور دے شاخاں دے نال بنے ہوئے۔ اللہ اکبر، اللہ جتنا بھی مال آیا میرے نبی نے سارا اللہ دے رستے اندر خرچ کر چھڑیا۔ ایک ایک ٹائم دے اندر میرے نبی نے 300-400 جانور بندیاں نو میرے نبی نے جب وقف کیتے نے، تحفے دے اندر دے چھڑے نے۔ ایک بندہ آیا کسے قبیلے دے اندروں، نواں نواں مسلمان ہویا، میرے نبی نے پوری وادی سی جانوراں دی پری ہوئی، پورا بہت بڑا ریوڑ سی جانوراں دا، میرے نبی نے سارے دا سارا ہی دے چھڑیا، گنیا بھی کوئی نہیں، حساب بھی کوئی نہیں، دے چھڑیا۔ وہ اپنے قبیلے اندر واپس گیا، جا کے کہندہ لوگوں اس نبی دا کلمہ پڑھ لو جیڑا دین لگیا، سوچ دا بھی کوئی نہیں، بے بہا دے چھڑ دا، لالچ کوئی نہیں، فکر کوئی نہیں، کیونکہ رزق دی ڈوری اللہ دے خط دے اندر ہے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے انما الحیات الدنیا لعب و لغو۔ او لوگو دنیا دی زندگی اسی کسے نو روج دئیے تے 4 دن، اگر کسے نو زوال دئیے تے 4 دن، کسے نو بھوک دئیے تے 4 دن، کسے نو رج دئیے تے 4 دن، کسے نو تختہ دئیے تے 4
4 दिन, किसे नू बादशाहत देइए ते 4 दिन। लाइबुम व लग़वुन, इंदे गुलाम ना बनया जे, इंदे हरीस ना बनया जे, इंदे पीछे पागल ना होया जे। दौलत आ जाए रिश्तेदारियां तोड़नियां नहीं, दौलत आ जाए अपने आप नू उच्चा नहीं समझना, तकब्बर नहीं करना, फखर नहीं करना। ये दौलत रब दे दुश्मना कोल भी बड़ी है। जिंदे दे नाल रब भलाई दा इरादा कर लवे, ओनू दौलत नहीं देंदा, उसनू रब दीन दी समझ देंदा है। हाज़ा मिन फज़ल रब्बी, कोई रब दा फजल ना समझया कर। तेनू दौलतां मिल गईयां, नवीआं गड्डियां मिल गईयां, तू समझना मेरी ज़खानत है, मेरा कमाल है, मेरी मेहनत है। तेरे नालू बड़े बड़े ज़हीन, तेरे नालू सोने नौजवान जा वेख मंडियां दे अंदर मजदूरी कर देने। अल्लाह ने तेरे हुसन दी वजह तो, तेरे दिमाग दी वजह तो, तेरी कुव्वत दी वजह तो तेनू पैसा नहीं दिता। उनदी अपनी मर्जी है, उनदी बांडे जिन्नू चावे जिस हाल अंदर रखे ओदी मर्जी है। मेरे पाक नबी दे यारां तू वध के रब नू मनान वाला कौन है? मेरे नबी दे यारां तू वध के रब दा वली कौन है? लेकिन उन्हां दी जिंदगी ते पढ़ना, उन्हां खजूर दियां गुठलियां चूस चूस के गुजारे कीते, उन्हां दरख्तां दे पत्ते खा खा के जंगा लड़ियां ने। ओ भुखा प्यासा जर के मेरे नबी दे नाल मिल के जिहाद कीता है। सेम उस टाइम दे अंदर रूम वाले, कैसरो किसरा वाले, उन्हां दे कोल बागात सन, और रेशम पांदे सन, उन्हां दे कोल बड़ी ऐशो इशरत सी। उस टाइम दे अंदर मेरे अबू हुरैरा मस्जिद नबवी दे दरवाजे दे अंदर भुख दी वजह तो बेहोश पैन। तकसीम मेरे अल्लाह दी है, जिहड़ी शै रब नू पसंद है, उनदा नाम दीन है, उनदा नाम इस्लाम है। अगर अल्लाह ने तेनू दीन दे छड़िया, इस्लाम दे छड़िया, ईमान दे छड़िया, ते लोगां दा पैसा वेख के राल ना टपकाया कर, लोगां दा पैसा वेख के हिरस ना कीता कर, लोगां दा पैसा वेख के लालच ना कीता कर। दौलत रब दी, दुनिया रब दी पसंदीदा चीज नहीं। अल्लाहु अकबर। लेकिन उस बंदे दी किस्मत दे क्या कहने, वो समझ लो बंदा कामयाब हो गया जिन्हों रब ने नवाज़िया है, दौलतां दित्तियां ने, लेकिन इस हालत दे अंदर भी वो बंदा रब नू नहीं भुलिया। माड़ियां ते खर्च करदा है, मस्जिद मदरसे ते रब दे रस्ते दे अंदर खर्च करदा है। लोगो ए दौलत उस्मान वाली दौलत है, ते जिंदे कोल दौलत बेबहा है, लेकिन खर्च करन दी तौफीक नहीं। ए दौलत करून दी दौलत। जदों मर जाएगा कख कम नहीं आना, कफन नू जेब कोई नहीं, कुछ नाल नहीं ले जा सकना है। जितना भी कीमती लिबास होवे लोग कैंची नाल फाड़ के उतार लेंदे। तेरे हाथ दियां अंगूठियां बड़ियां कीमती, कड़ियां बड़ियां कीमती, अल्लाहु अकबर लोगां ने वंड लेना है, ते तेरे हाथ की आना, तेरे हिस्से की आना है। ओ दे के गुसल गल विच कफनी चा पाइया, लै ओ वीरा तेरी ऐ होई कमाइया, छोड़ के चले तैनू बहना ते भाइया, किसे एहसास कीता नहीं। कोई एहसास नहीं करदा है, मर गया जिंदा साथ मैं देवा। पहली रात कबर अंदर कितना डरेगा, इन्हें कदे अंधेरा वेखिया नहीं, रोशनियां दे अंदर जिंदगी गुजर गई, कबर दी रात अंधेरी किवें गुजारेगा, कोई एहसास नहीं करदा। तैनू कबर अंदर नप के सब तू पहला तेरे मरन तो बाद तेरी वरासत नू वंड देन। जिहड़ी दौलत तू जमा करदा करदा मर गयो, किसे होर दे कम आ गई। अल्लाहु अकबर। अल्लाह इस वास्ते अपनी जिंदगी नू एवें गुल ना करो। मेरे पाक नबी दी हदीस सुनिया जे, आका फरमाते ने हल तुनसरूना व तुरज़कूना इल्ला बिज़ुआफाइकुम। ओ लोगो तुहाडे विचों तगड़ियां बंदियां नू अगर रिज़क मिलदा है ते माड़ियां बंदियां दी वजह तो मिलदा है।
ਤਗੜਿਆਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਮਾੜਿਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਿਲਦਾ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਕਾਰੀ ਇਜਾਜ਼ ਦੇ ਨਹੀਂ, ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਦੀ ਇਹ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾੜਿਆਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾਹ ਤਗੜਿਆਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦਿੰਦਾ ਤਾकि ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਤੇ ਖਰਚ ਕਰੋ, ਸੱਪ ਬਣ ਕੇ ਨਾ ਬਹਿ ਜਾਓ। ਕਈ ਬੰਦੇ ਐਸੇ ਨੇ ਨਮਾਜ਼ੀ ਵੀ ਹੈ ਨੇ, 5 ਟਾਈਮ ਦੇ ਨਮਾਜ਼ੀ ਨੇ, ਰੋਜ਼ੇਦਾਰ ਨੇ, लेकिन बखील ने, कंजूस ने। जिहड़ा बखील कंजूस होवे अल्लाह दा कुर्ब नहीं पा सकदा। नबी अलैहिस्सलाम दी जिंदगी पढ़ो, सीरत पढ़ो। महबूब दे घर अंदर 3 दिन तो ज्यादा कदे माल बात बड़ा माल आया जदों फतूहात होईयां। नबी अलैहिस्सलाम दे कोल माले फै बहुत आया, लेकिन बारो बार ही सदका कर दिंदे। हजरत आयशा सदीका रजी अल्लाह तआला अन्हा नूं पूरे साल दा जो खर्चा मिलदा, कितनियां अशरफियां और कितने दिनार दिरहम, कितना कुछ पूरे साल दा एक दिन दे अंदर बैठियां बैठियां एक टाइम दे अंदर वंड दिया कर दिया। एक दफा माल तकसीम किया तो जी नाल दी खादमा सी ना, वो कहन लगी कि शाम दे खाने वास्ते कुछ भी नहीं, थोड़ा जा बचा लो। कहंदियां ने तू पहले दसना सी, हुण तो भी तकसीम हो गई। साडे कोल साल दा जमा है, 2 सालां दा, 5 सालां दा, साडियां आने वालियां नस्लां वास्ते भी जमा है। और साडे तो वड्डा नशुकरा बंदा कोई नहीं, कोई मुहताज हाजतमंद बंदा दरवाजे ते आ जावे ते कहंदे ने साडे कोल है ही कुछ। हालात बड़े तंग ने। मेरे महबूब दी सुभान अल्लाह क्या सिफत है। सहाबी फरमांदे ने अज तक इंज नहीं होया किसी ने आके नबी कोल सवाल किया होवे ते मेरे नबी ने गुनाह कीती हो। है तो दे दिता, नहीं है तो किसी को लैके दे छड़ा। मेरे नबी उधार पकड़ के मदद कर देंदे। साडे च है जिगरा। असी वेखने भी आ चीज जायद है पूरे साल तू या वाधू है, फिर उसी खर्च करने। उधार पकड़ के खर्च करना ते किथे जरूरत तू वाधू शह खर्च करना। आखिरी हदीस सुनो, बात खत्म करिए। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तूबा लिमन हुदिया इलल इस्लाम वकान आइशुहु कफाफन वकना। खुशखबरी उस बंदे वास्ते जिन्हों अल्लाह ने इस्लाम दी दौलत नाल माला माल फरमाया और उन्होंने रिज़्क मिलिया थोड़ा जिहा, मुनासिब जिहा, गुजारे दे मुताबिक। कफाफन गुजारे दे मुताबिक। वकाना और उस बंदे ने कनात इख्तियार की, मुतमिन होगा भी अल्लाह जिन्ना दिता सोना दिता ठीक दिता, मैं राजी हाँ। आका फरमाते हैं उस बंदे वास्ते तूबा जन्नत दे अंदर एक दरख्त दा नाम। असी मुतमिन उदों होने जदों साडी पक्की नौकरी लग जाए, बैंक बैलेंस साडे कोल जमा हो जाए, असी फिर मुतमिन। इस्लाम दी दौलत ते असी खुश ही नहीं, इनू असी कदे समझिया ही नहीं। आ टिकटॉकरां ने, आ व्लॉगरां ने बेड़ा तबाह किया आने वाली नस्ल दा। बच्चों दा पढ़ाई वाल ध्यान नहीं। हर बंदा चाहता मैं यूट्यूबर बन जावां, टिकटॉकर बन जावां, सोशल मीडिया ते मैं छा जावां। हर नौजवान ये सोच लैके फिर और यार बगैरती दी शोहरत को शोहरत, गुनाह नूं प्रमोट करके तुसी अपनी शोहरत बना रहे। हराम दे पैसे तो लक बने और पता भी कोई नहीं है हलाल दा पैसा के हराम दा पैसा। कुछ उलामा इनू हलाल कहंदे ने, कुछ हराम कहंदे ने। शुबे वाली चीज है। आका फरमांदे ने मोमन शुबे वाला काम नहीं करदा। हलाल भी होवे ते एडे पागल होवन दी कोई लोड़ है। घर दियां बीबियां विखा के पैसा लवन दी केड़ी लोड़ है। उनदे नाल वध के कमीना कौन है जेड़ा चंद टकियां दी खातर अपनी बहु बेटी दा मुंह सारे जहान नूं विखांदा। और साडे नौजवान ख्वाहिश करदे ने काश साडे कोल भी असीं भी इंज दे बने। अयो ना डॉलर उड़ाए, उन्ना पैसे उड़ाए, उन्ना दुनिया दी दौलत विखाई लोगां नूं साडे कोल इतनी जमा है। अगर तेनू नमाज दी तौफीक है, तू रोजेदार है, हया वाला है, हलाल कमाना है, सुबह निकलना है, शाम नू घर आना है, सारा दिन मजदूरी करना, पसीना बहाना है, जदों रात नू अपने बिस्तर ते लेटे ते आसमाना वल वेख के शुक्र अदा करया कर। मालका तू मैनू जिस्म भी सही सलामत दिता अज दे खाण वास्ते, तू मैनू रिज़क भी दे छड्या, रिज़क दा जिम्मा तेरे कोल है, लेकिन तू मैनू इज्जत दिती है, ईमान दिता है, ईमान दी दौलत दिती है। अल्लाह मैनू ये दौलत ही काफ़ी है, दुनिया दी दौलत मैं की करनी है। इन्ना भी मर जाना, मम्मी मर जाना। वो वड्डे वड्डे जेड़े जोड़ के मर गए वो भी दुनिया तो गए, जेड़े फकर कट के गए वो भी दुनिया तो गए, लेकिन अगले जहान कामयाब कौन होए?
کامیاب وہ بندہ ہویا جیڑے بندے نے اپنی آخرت دی تیاری کیتی، قبر دی تیاری کیتی. جندے کول جنہ تھوڑا سی اونا حساب دینا سوکھا ہے، جندے کول جنہ زیادہ ہے اونا حساب دینا اوکھا ہے. اس واسطے اگر اللہ دیوے تے خرچ کرن دی توفیق منگیا کرو، اللہ نہ دیوے تنگ دست ہو جائے بندہ، مقروض ہو جائے، بدحال ہو جائے، کچھ بھی ہو جائے، اپنی تار اوندے نال جوڑ کے رکھ دے. دنیا دا لالچ نہ کر، حریص نہ بن. میرے نبی نے فرمایا دنیا اے غلاظت ہے اور اے فضول تے نکمی ہے، اور اس نو اے مردار میرا آقا فرماندے نے، اور انہوں حاصل کرنے والے اے دنیا دے کتے نے. کتا نہیں بننا، انسان بننا ہے. لالچ زیادہ کتے دے اندر ہوندا ہے، انسان نو اتنا لالچ نہیں ہونا چاہیے کہ بندہ اپنی عزت دی پرواہ بھی نہ کرے، اپنے دین دنیا دی پرواہ بھی نہ کرے، اللہ رسول دی پرواہ بھی نہ کرے، صرف انہوں پیسہ چاہیے. کسی بھی صورت پیسہ آئے، اے بندے دی سوچ نہیں ہونی چاہیے. ایمان باقی، سب کچھ باقی. اللہ کو دعا ہے اللہ سمجھ دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.